سلمان رشدی اور تسلیمہ نسرین یہ دونوں اتنے بڑے گستاخن کہ بندہ سوچ نہیں سکتا. یہ کتاب تو میرے کو موجود ہے. اس نو کتا کہنا بھی منگولے دے کتے دی توہین ہے. اے سلمان رشدی دی یہ کتاب میرے کو موجود ہے. انہیں حضور دے بارے جو کچھ لکھیا میں تو 2 سطرہ سناواں تسی مینوں قتل کر دیو. صرف میں سنان دا مجرم اتنا بڑا ہے. انہیں اتنا حضور دے خلاف بکواس کیتا ہے. اے جڑی کڑی ہے ملالہ یہ اتنے ہاتھ رکھی کھڑا. میں کسی نے تصویر دکھائی. میرے گھر کوئی نہیں لیپ ٹاپ وغیرہ میں تو میں سمجھو میں مولانا اے ویکھ دے مولانا اے ویکھ دے راندے تے پھر اے کوئی نہیں سی نال چک کے لیانی. ہاں انہیں ایتھے ہاتھ رکھی کھڑا منگولا دے ملالہ دے اتنے سلمان رشدی تے تسلیمہ نسرین. انہیں حضور دے بارے جو بکواس کیتا کوئی بندہ سوچ نہیں سکتا. وہ تسلیمہ نسرین نے دوویں جناب تصویر کھچا رہی کھڑی ہو کے. اگر یہ مسلمانہ دی بچی ہوندی تے کتے جتنی بھی یہ غیرت ہوندی تے جدو سلمان رشدی سامنے آیا سی یہ اپنا سینڈل لا کے دے منہ تے مار دیندی. او کتے آج تک تے تو برطانیہ دی پناہ وچ چھپا رہا. اج آیا سامنے جے دے منہ تے سینڈل مار دیندی تے قیامت تک جتھے پیر رکھ دی اسی اس مٹی نو بھی بوسے دیندے رہتے. واہ کڑیے واہ. امریکہ بھی انج لرزہ پر اندام ہوندا کہ اسی تے ممتاز قادری نو رو رہے ہاں. انہاں دیاں تے کڑیاں بھی مان وچ کوئی نہیں. کتا اٹھ کے پہ گیا تے مسلمانہ دی دھی انہاں نال تصویراں کھچا رہی. یہ کتے جتنی بھی غیرت کوئی نہیں. کتے جتنی بھی غیرت ہوندی تے اٹھ کے انہوں سینڈل مار دیندی.